ولي وحافظهم يا رب محمد وآل محمد صلى الله على محمد وآل محمد مواجل يا صلوات پڑھو بیماران دی شفا یابی واسط بلان صلوات پڑھو امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اوچی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالات يا رسول الله نعره حیدری يا علی دعاء جملہ مومنین مومنات دا پاک ذکر دے ٹور آیا ہنجو آیا امام زمانہ اپنی بارگاہ منظور فرماوے بانیان مجلس دا صفے ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکران دی پڑھائی میں کیر دی ڈیپٹی شام دی مسافر حسین منظور فرماوے دیڑے مومن بے اولاد ان اللہ ذکر دا صدقہ جولیاں آباد کر دیڑے مومن تکلیف اللہ شفا دیوا چتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے ان کوئی وارثاں اللہ یا کوئی بے وارثا خصوصاً اج دی مجلس دے جتنے مومنین مومنات تشریف گھنن انہاں دے جو بزرگ لوائکین چلے گئے اور خصوصاً بانیان دے جو بزرگ رشتہ دار چلے گئے اللہ درجات بلند فرما ساری لکھاں دی کا دعا سارے وارث دجل ظہور فرما اکھیاں کو زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھے نے سارے نام لے وائن سارے ایک ہولے ہولے صلوات پڑھو مسجد نبوی مدینہ دا شاعر سچی دھی دا بابا ممبر تے واز بیٹھو فرمیندے میں آئی جلدی جلدی ہاں آئی آج میں جلدی جلدی ہوں پڑھ سہی میں جلدی جلدی ممبری میں جلدی جلدی چھڑے سا جڑا نیدر بیٹھے بیٹھا رہے جڑا بولے بھی ہو بولے بیٹھا میں آنکھ مسجد نبوی مدینہ دا شاعر سچی دھی دا بابا سچی دھی دا بابا جان دے ہو ممبر تواز بیٹھے فرمینن دوستان دا مجمع ریایہ دا مجمع اصحابیان دا مجمع پیاران دا مجمع یاران دا مجمع رشتہ داران دا مجمع ساران دا مجمع ہی میں سن دا بیٹھا اگر نراض نہ تھی ہو تو تھوڑے دوڑے بیٹھی جا اگھن را اللہ نا یار اے جا ویلی پئیے پچھا راشے انہیں بیٹھ جا تھوڑے تھوڑے نال تھی ہو اللہم صلی اللہ محمد توجہ ہے نا ورشد میں بہت تھوڑی پڑھ ونیا تے چلو سارے مومنہ دا حکمے تے میں ڈھیر سارا سفر کر گیا ہیاں تے والا سفر کرنا ہے تے میں کمزور جی ہیں بندہ پچھے مجلس اوہ سنا ہوں بڑھڑے تو میرے نار رالوانی ہیں سارے بولو جارا تو سنجیو تھوارے بجڑے جیون ہی کے دفعہ وقت سنو میں کہ مسجد نبوی مدینہ دا شاعر سچی دھی دا بابا واز بیٹھے فرمینن
دوستان دا مجمع رعایا دا مجمع اصحابیاں دا مجمع یاراں دا مجمع رشتہ داراں دا مجمع پیاراں دا مجمع ساراں دا مجمع ایویں سندا بیٹھائی تے اتوں آڈر آ گئے اتوں آڈر آ گئے میرا پیارا نبی آج سارے کٹھن بس سارے اتھائی بیٹھن انہاں اعلان کر انہاں کو آگ گھر ونجو تیاری کرو تے جنگ تے جلنا ہے جنگ تے جلنا ہے کئی بندے جنگ تے شیر ہونن کئی شیر ہونن کئی شیر ہونن یعنی شیر ہونن کئی بندے جڑے جنگ دا سن کے خوش تھیندن کئی کھاون پیون دے شیر ہونن کئی بھجن دے شیر ہونن مضمون میں چاہی کھڑا 9.5 گھنٹوں دا تے میں کو کاٹھاں لا دھن جے تے بولے سو نہیں میں منبر نہیں چھوڑنا ہزارے بولو ذرا اتوا ڈر آ گئے میرا پیارا نبی سارے کٹھن انہاں کو گھر ونجو تیاری کرو تے جنگ تے جلنا ہے اللہ دے نبی مجمع دو ڈٹھا تے فرمایا تسا جان دیو میں تھوڑا سچا نبی ہاں میں تھوڑا پیارا نبی ہاں تسا سارے جان دیو اے زبانی میں نہیں بولیں دی جے تہیں او ناک ہے او ناک ہے ہنے ہنے آڈر آ گئے تیاری کرو تے جنگ تے ونجنا ہے میری ذاکری ہو جائیں گے جڑے کو سمجھ آندی او مک سرین دے تے سن دے جے کو سمجھ نہیں آندی او نہ سرین دے نہ سن دے پاک محمد دے جڑے وڈے وڈے جرنیل ہیں نہ فوجی صاحب پچھو پچھو باندھے ہیں او تھا دوجہ دی آدھے ہیں سے ایسا بہن پر رہے آسے ایسا تواری گال سنی کوئے نہیں گال سنی کوئے نہیں سید آدھے بابے فرمائے سارے سنو تیاری کرو تے جنگ تے جلنے انہاں بندہ حکمہ ایک ورکہ ماری ہیں انہاں کے پہلے جنگ دا تھکیڑا تا لتھا نہیں وقت جنگ شروع اولو لے رالہ سو خیر ہے اون جنگ دا تھکیڑا لتھا نہیں وقت جنگ شروع میں پہلے آکے میں پڑھا ہویا کوئی نہ وہ ایک بندے نال آلے کو آکے ہوں آکے تو پوچھ چاہنا کیسے پوچھا اے دیکھنا اللہ دے شیر کو نال گدی ویندن یا ساکو بھجا ون ویندے بین اللہ دا شیر جان دے ہو اللہ دا شیر میں دا دا کچھ بندے گھٹ جان دے اللہ دا شیر اون نال آلے کو آکے تو پوچھ یار تو کچھ لگ دائیں بڑڑے بڑڑے اون بے کو آکے تو کچھ چوکھا قریب لگ دائیں تو پوچھا اے اتھائیں ارکا مرین دے رہن اتھائیں ارکا مرین دے رہن اللہ دے نبی کو نہ چاونا پہ او فلانا او فلانا وقت تو مکر ویسے ہیں آگ سے میں پر رہے ہیں میں سے سنا نہیں میں آنکھے تیاری کرو تے جنگ تے جلنے مجمع دے وچوں بطول دے بابے دا پیارا جیاں صحابی اٹھا جائیں آکے مولا دے قدمہ تے ہاتھ رکھا وقت ہاتھ بن کے عرض کی تے سخی اے منن یا نمنن میں منینہ تو اللہ دا سچا نبی ہے حیدری اے سارے منن یا نمنن میں منینہ تو اللہ دا سچا نبی ہے تواری زبانی میں بلین دینی جیتیں او ناکھے توارا اعلان ہی ٹھیک ہے میری مجبوری ہے میں جنگ تے نال نہ جل سکدا میرے گھر بھی تکلیف ہے میں جنگ تے نال نہ جل سکدا سچی دید بابے فرمائے اے نہیں جان دے میں محمد جان دا تو گھر رہ ون میں جنگ تے پیا وینا جدن میں جنگ تے ٹور ویسا
او کریم اللہ تے کو دیسی پوتر کریم اللہ تے کو دیسی پوتر اوندا نا تو نہ رکھے اوندا نا تو نہ رکھے جڈن میں جنگ فتح کر کے مدینے واپس والا سا ای منبر دے چٹے دی کو انہاں لوگاں دے سامنے میں محمد تیرے پوتر دا نا رکھے سا توجہ اے ایتھے ڈھیر سارے بندیاں نوں گئی جا تے گال اے جڑے پیارے او گھر جڑے پیارے او گھر اس ہر ویلے نال سن دے بیٹھے ہو ایتھوں مجمع جو بندے اٹھی پین ٹولاں دے ٹولے بن گئے ٹولاں دے ٹولے سمجھیں دے ہو اے پنج ڈائیں تے روح چاریں تے اٹھ ڈائیں ایویں ایویں ٹولاں دے ٹولے بن گئے ہوں ایک ایک کو آکھے تے کچھ آکھے پوچھے آ چا واہ واہ کہ تے چا پوچھا ہو ویا اے ایویں لڑ دے بھڑ دے وین دے ہیں تے اگوں او آندا پیا جڑا بندہ زندگی چ نہیں بولا ہن کاٹھاں لوگ بلواونا چاہندا ہے سن دے بیٹھو اے ایویں بھڑ دے لڑ دے وین دے ہیں اگوں او پیا آندا جڑا بتول دے در تے داڑھی نال بواری رہندا اے سارے بندے انہی ولے گئے ہیں سارے انہاں سائیں وہاں کہ جی سائیں انہاں کہ سائیں وہاں کہ جی سائیں اعلان تھا ہے وہاں کہ جی آتھا ہے اساں سنا ہے وہاں کہ میں بھی سنا ہے گرمی دہے نا یار وہاں کہ اساں سنا ہے وہاں کہ میں بھی سنا ہے تے وہاں کہ سائیں اگر ناراض نہ تھیو اگر ناراض نہ تھیو اے دسو اے جنگ تے جو ویندے پئے ہو اللہ دے شیر کو نال کدی ویندے وے یا سا کو بجاون ویندے پئے وے وہاں کہ یار گل اے او وڈا بھرا اے او چھوٹا بھرا اے پاک محمد وڈا بھرا اے علی چھوٹا بھرا اے وڈے بھرا دی مرضی اج نال گدی ونجے ہوندی مرضی دور یاڑاں دا سفر کر کے علی کو وات سار گھنے ہوندی مرضی اوہاں کے تھوا کو انتالی ریاڑا بھجا کے علی کو وات سار گھنے ہوندی مرضی سارے بولو یار سارے بولو او وڈا بھرا ہے او چھوٹا اعلان اتھا تھی دے تو سمیڈو کیوں بھیج دے ہی وے انہا بندہ آگے سے تیرے کو لئی واسطے آنے تو سچا ہے تو سچا ہے بس سرکار جنگ تے اللہ صحابی کو پتر ڈتا فجر دی نماز پڑھ کے شار دے بارو ونج کے سچی دی دے بابے دا راہ دے دا سرکار جنگ فتح کر کے مدینے واپس صحابی انتظار اچ شار دے بارو قدمہ دے ہاتھ لائز مولا دعا منظور تھئیے اللہ پتر ڈتا ہے اوندہ نا ڈسو تھوڑا جی آواز دے اوندہ نا ڈسو سیدہ دے بابے فرمایا میں بھی تھکا ہویا میں بھی تھکا ہویا اے بھی تھکے ہویا ہون گھر لگا ہوا کل جلے ڈی تھی سی میں محمد دا دربار گرم تھی سی لوگاں دا رش دیکھیں دل رش ود ونجے ود پتر کو چاہ کے میرے دربار اچ گھن آویں میں محمد جڑا وعدہ کیتا ای پورا کرے سا کل چٹے دین کو انہاں لوگاں دے سامنے تیرے پتر دا نا رکھے سا سن دے بیٹھے ہو ای رات مار کے دی اوکھی گزری انہاں کہ نا جو ہے بس نا ہے بس نہ کل دے دربار لگ سی تے راشتی سی تے وطنا رات گزر گئی پتہ نہیں میں کتنا جلدی گزر گیا رات گزر گئی نہیں تھیا صحابی انتظار چ لوگ آون لگ گئے دربار گرم لوگاں دا رش ہو گیا صحابی گھر آیا پتر کو ہتھاں تے چایا ہاں نہ اللہ کے بتول دے بابے دے دربار دو ٹر جلا اجا کئی قدم صحابی دور آ سچی دھی دے بابے ممبر چھوڑا اصحابی کولو پوتر گدا ہتھاں دے چایا ہاں نہ لایا منہ دے بوسا دتا
باتی میں ہتھاں دے بلند کیتا مجمع دو رٹھا سرکار فرمائے تو سجان دیو میں تھوڑا سچا نبی ہاں این زبانی میں نہیں بلین دی جیتیں او نہ آکھے اے تھوڑا شہر مسجد منبر میں تھوڑا نبی ہاں چھٹے دین کو میں محمد تساں لوگان دے سامنے این بچے دا نا امیر مختار پیا رکھدا امیر مختار جان دیو نا امیر مختار پیا رکھدا نا رکھ کے بطول دے بابے دی داڑی ہنجوان نال پوس گئی سرکار مجمع دو رٹھا فرمائے این بچے کو عام بچہ نہ سمجھائے اے او بچے جائیں میریاں لٹیاں ہویاں دھیاں کو سہارا رہنے اے او بچے جائیں میرے تسے پوتر حسین دے خون دے بدلے گھرنے سن دے بیٹھے ہو تھا لالے ایک عام بچہ نہ سمجھے گل اشاد رکھنی ہے میری لٹیوں یا دھیاں کو سہارا دے منے میرے تسے پتر حسین دے خون دے بدلے گھن سی وقت صاحبی دے ہتھاں دے رکھا سرکار فرمائے پتر تے دے میں محمد وعدہ کرے نا جیدہ نام میں رکھے این دے کلو غلطی ہو نہیں سکدا اگر کدا کوئی اوچ جھیک بان ونجے تو اپنی زندگی جی کچھ ہینا کرنے میں نہیں تو تیرا پتر تیرے گھر روسے میرا حسین میرے گھر روسے صرف حسین نہ روسے ہوں دا بھیرا حسن روسے صرف حسن حسین نہ روسے انہاں نیا بھینی روسے صرف وہ بھینی بھیرا نہ روسے میرے جکر دا ٹکڑا بطول روسے میرا بھیرا علی روسی میں محمد روسا تھوڑے بیٹڑے جی میں بس گل دی سمجھ آگئی ہی گل میں ہور سنا منی ہوں دے بعد ہوئیں پاک محمد دنیا چھوڑی علی مولا دنیا چھوڑی جائیں مسافر دی مجلس دے آئیں شبیر دی رتائی وسن دی نانے دی امت کو چنگا نہ لگا اکبر جائیں پوتر جوان ہیں غازی جائیں بھیرا جوان ہیں نانے دی امت کو چنگا نہ لگا انو حسین کولو مدینہ چھڑایا انہیں انو پاک محمد دی زبانی سنی ودین جو مختار حسین دے خون دے بدلے گھرنے مختار کو پکڑ کے ہتھاں جات کڑیاں پیرنج بیڑیاں گالی تاو کوفے دا قید خانہ ستر پوڑی زمینی تلے جھکا اتھا مختار قیدے پریشان دی گئے ہو سن دے بیچو او قید شبیر اٹھاوی رجب کو مدینہ چھوڑے آٹھ زل حاج حاج دے حرام دو محرم کربلا ستوی دا پانی بند دامی دی رات دھمی علی اکبر کو 18 سال پورے تھا ہے کربلا دے میدان علی اکبر زندگی دی آخری آزان آکھی شبیر زندگی دی آخری بات جماعت نماز پڑھائی دامی دنی چڑا شریف مالی دے باغ کو لوٹ شروع تھی گئی بس دی ڈھل گئے اتنی ایک جملہ دوں دے بعد میں وین سنا ماں دی ڈھل گئے زخمت زخم لگے ہوئے ہیں آبرو کٹے ہوئے ہیں پیران چونہ لین ودھی ہوئی ہے اماما کھول کے گالی چھے شبیر بھین دے خیمہ دے دارتے آ کھڑے اما دی جائی بی بی آکے جی مسافر بھائی اندر لنگا شبیر آکے کئی مجبوری ہیں دیڑیا اندر نہیں آوڑے بھین آکے میں کڑا سمتا میں پھر دی ہوا شبیر آکے پہلی مجبوری میری یہ ہے جائیں ویلے دا میرا عباس مارے نا جرنیل کٹھے انہ شامیاں دے جھاکے لہ گئے مطلب میں اندے رہوا میری زندگی کوئی اچھا بول پیا تھا میں مرن تو پہلے مارو ایسا جیڑا بندہ ہونتے ہی نہیں رننا
انہاں دو جملہ تے رو پوسی بھین آکھے بئی مجبوری شبیر آکھے ہونے تے کو ملن پی آندا ہے اتھائی رستے تے ہی کمینے میں کو تیر مارے میری پیشانی پھٹ گئی ہے میری رات نہیں رک دی بھین آکھے اندر لنگا میں تا حالے میں چادر بچائی کھڑیا میں پٹیاں بنن دی ہے لوگا شبیر بین دو دیکھ کیا کہی تو بھئی وڈی مجبوری ہے بین آکے او کیڑی شبیر آکے میری فوج مک گئی میرے گھوڑے دی واگ نپڑ حالا کوئی نہیں بی بی آکے تیری فوج مک گئی ہے تو بین دی حاضر ہے تو آنکھیں تو میں اپنا سپاہی بھیجا شبیر آدھے کیکو بھیجے سے بی بی آکے تیری دھیئے میرا سپاہی ہے بھیجا شبیر آکھا میں زخمی ڈھیرا او دھیئے میں زخمی ہاں او دھیئے مت برداشت نہ کرے جی میں سن دی کھڑی آئی ہولے ہولے آکھا دگے تے کو ملانا نہیں ہم دھی بان گے آج پہ یانیاں کہیں دا سپاہی بان گے آکھیں دا جیڑا لازہ کھڑے تے کو بابی نہ سڑا شبیر آکے بھیج چار سالان دی شبیر دی دی سارت چھوٹا جی ہاں برگا آباد رہا میں یار آباد رہا میں جیڑا بندہ مکان نے وانا ہے تیرے بچڑے جی میں چار سالان دی سیدہ دی چھوٹا جی ہاں برگا سار دے دگانے آلے بزرگی میں پڑھ دے ہیں اگے ہاں دی دی بن کے ملن آج آئیے کہیں دا سپائی بن کے گھوڑے دی واگ نہ پڑھے این ہاتھ نال گھوڑے دی واگ نہ پیئے پیو دو نٹھا نسی دے دی این پاسے رہیے ہولے ہولے آگز گھوڑے تو لہے اندر لنگ وانجنا بھینی سڑینیاں بھائی آئینے آباد رہا میں یار تھوارے بجڑے جی میں شبیر دھی دے ہاتھی چمدائے تے فراد دو دیکھ گیا دے عباس میں ایدہ غریب تھی گیا میری دھی میرے گھوڑے دی واگ نہ پڑھائی کھڑی ہے تھوارے بچڑے جی انہیں اندر لنگا ہے اممہ دی جائی میرا سجاد بی بی فرمایا ستا ہوئے امام فرمایا جگاؤ تھک پہو جگاؤ میرے امام پوتر کو جگایا آکھ کھلی زخمت زخم امی آکھ کھول گیا کہ بابا اتنا زخمی ہاں میرا چاچا غازی کین گئے حسین فرمایا ٹور گئے میرا اکبر بھرا شبیر فرمایا کس گئے میرا قاسم میرا شبیر آکھے ٹور گئے میرے اون محمد حسین فرمائے جھیر نہ روا میں پینگے آلئی کو ہائی کھڑا شالہ باد رہو یار شالہ وسط رہو بس میں وین دے نیڑے آگیا اے جگائیس جاگ میں ٹورا وے نا یہ دو لب سننے میں ٹورا وے نا میرے کوس ونجان دے بات تیکو ملنے زیور امام فرمائے تائیں ونینے چھتری شاران چھ بھاویں بزار ہوئے بھاویں دربار ہوئے میرے منہ نالانگو میرے دو سنیہ دیندہ ونے جڑے نوجوان بیٹھے ہو میرے منہ نالانگو میرے دو سنیہ پیغام دیندہ ونے سنگن سو بابا حکم سرکار فرمائے پہلا سنیہ میرے منہ نہ لگ میرا عیدے میں انہوں کو آکھیں میرا بابا پی آدھا آئی تو سا جڈانی چھڑا پانی پی بھائے لگ میری ترے نبول ہے میرا چھیا مہینہ دا پترہ دو دریا کٹھے باندے پہ ترائے دی ہاں دا تسا میں مگداریاں دو دریاں ہاں دی آدھے تسا کو آئی کھڑا شالہ توارے بچڑے جی ہیں شالہ تو سا باد رہو تھا لے ہو اے سنیہ آج جب میں سوکھا پڑے تو سا سوکھا سنے دو جا سنیہ آج رہا شبیر پوتر کو لیتے اتنے تہیں اٹھی کے دو جا سنیہ آج رہا لیتے نہ اٹھی کے نہ بائے کے شبیر بھینی دے سامنے مٹی دے ستا ہے بات پوتر دو رٹھے پوتر دو دیکھ کیا کہ میرے منہ نہ لگو
میرا دوجا سنی آئی ہونے میں انہاں کو آگے میرا بابا بھی یاد آئی جڈانی جوان پتراں کو سیرے پوائے نا میرے علی اکبر کو نہ بلائے میرا بہت سونا پترا میری بھین ڈکھا نال پلے دی رہی ہے میں ماؤ درا لایا اوکھے نانے دی امت لہایا اوکھے آباد ہو یار آباد رہو میں اللہ راستی چاہیا اوکھے گل دی سمجھ آ گئی ایک او گل حسین دے خون دے بدلے کھننن دو جائے میرے اکبر کو نہ بھولائے اے لوگ تا خوشیاں کریں دا نہیں پتران کو سیرے پاوے دا اسا کیوں حسین دی مجلس کریں دے شبیر دا حکم ہے سن دے بیٹھو بس جبریل دے پر رہا تے سمن اللہ گرم ریت تے سم گئے میں آکھے بھی نو ڈا گھنٹے دا مضمون تے میں بالکل وین تے آگی رات روان آلے کو ملن زیور پھپیاں بھینی کنا اللہ کیا یا کوفے بابے دا پیغام سنایا رات روان آلہ شام ٹر گیا کوفے دا سکول ماسٹر نام علم کثیر بیٹھائی بچہ سکول پڑھیں دا منگس پانی دا جام بچہ پانی گھن ہے ہاتھ تے پانی دا جام تھڑا لگ گئے سے تھڑا اتھا ہی تھڑا صاحب آر گیا کہ زیلی اکبر دا بابا انہا تے لانا تو ہے جتا نو دریا وہاں دے پائے ہیں چیاں مہینہ دا چوکہ پانی پیویا شالہ توارے بچڑے جی میں نے یار اب آدھو این لانت کی تھی ہے کمینہ بچہ سندہ جائیں وہاں کے ابن زیاد کو شکایت کی تھی ہے تنخواہ تواری ملازم توارا لانت توارے ہوتے این حکم رتے منجو مولم کثیر گوئے ہتھاں جات کڑیاں پیرنج بیڑیاں توک پوا کے اوئی قید خانے گھن ونجو جتھا اگے بی بی آلیہ دے بھرا دا عاشق امیر مختار دے دیرے لگے ہیں شال آباد رہو تھوارے بچڑے جی ہیں بس سپائی کڑیاں پوا کے زندان دے درت گھن ہیں مولا درجات بلند کرے عاشق حسین صدہ فائی سارے یوسف شہدہ کچھ بندے جان دے حسین اوندہ جملہ ہے تو میں کو ڈھیر پسند ہے وہاں کہ مختار دی کیڑی حالت ہے گوشت زندان کھا گئے ہڈیاں باقی چمڑا ہڈیاں نال مست ہی گئے انہوں زیوران دا چھڑکا اور مولم لہنا شروع کیتے ستر پوڑی تلے انہوں مختار دا کڑیاں تے متھا اپنے اللہ نال کوئی گالی بیٹھا کریں دے تھا اللہ لے سنو تو میں بہن سنا ہوں اچھا مختار آدھے میرا اللہ آج کوئی وسط ملک تو آوے کہیں گولو پوچھ گی نا اکبر دے بابے دے دیرے کتھا لگے ہو تارے بجڑے جہین اب آدھرہ میں انہوں مولم نیڑے آگیا دے بھائی میرا سلام مختار آدھے میرے سلام کہڑے جرم اچھ کہے دے مولم آدھے بے جرم کہے دیا مختار آدھے کوئی جرم کیتا ضروری بھی ایرے اوکھے زیور جو پہنی مولم آدھے بھی یا کوئی جرم نہیں ساج پجھ دے اکبر دے بابے دی محبت قید کرائی ہو دی ہے قید دنا میں مختار آدھے ڈا سنگنے میں جنہ لفظاں واسطے مدلس پڑی ہے نا میں سنو آمنے نہیں جرا سنا نہیں ہوں دے جگر دے لکھنے مختار آدھے ڈا سنگنے علی اکبر دے بابے دے دیرے کتھا لگے ہوئے مولم آدھے اوندہ دریہ کوئی نہیں پہلے تون رضا تو کونے دیڑا علی اکبر دے بابے دا پوچھ جائیں جائے کو میرے پہلے جملے یاد ہیں مختار آگے میرے ناو امیر مختار ہے مولم دیوار دے متھا مار گیا دے میں بلدہ یا وہ مختار ہے جیندہ نا بطول دے بابے رکھا
مختار دے او مختار جڑا دکھے کو دکھا ملے دکھ ود ویندا ایویں دکھ ود ویندا مولم زمین تے چھنے مختار دے جگر گجل پہلے میں کوئی تیرے کولو گالی پوچھنی ہے انہاں دا جواب رے ود ہکے پیر دے مرید اے نوے رل کے روسو مولما دے کے پوچھ دے مختار دے میں ایتھائی سنے ایتھائی ایتھائی زندان سنے اٹھاویر جب دی ادھی رات ہے مدینے دے لوگ ستے ہوئے آئین حسین بینی دے کچاوے بھرے دھری ہے آباد رہویں یار آباد رہویں آباد رہویں تیاری کر جڑا جی روڑے آدھے مدینے دے لوگ ستے ہوئے ہیں شبیر دیاں دے بھیڑی گناہ اللہ کے وطن چھوڑے سچے سچے مولم آدھے سچے مختار آدھے میں تائی زنے آٹھ ضلع آج لوگ حج پڑھ دے رہے علی اکبر دے بابے کو حج کہنی پڑھا نہیں تھا سچے سچے مختار دے میں تائی زنے نو ضلع آج کوفے دا شہر بلند ماڑی حسین دا وکیل مری داری ہے کوفے آلے خوشیاں منے دے رہے سچے شالہ تیرے بجڑے جی ہیں مولے ماں دے سچے مختار دے میں تائی زنے ڈہ ضلع آج ڈازل ہاں جائی دریا دا کنارہ عباس دے بڑھے دے کوفے آلے عید کرے دے رہے غازی دے بڑھے دے قاتل لیاں ملتا کرے دے رہے ہاتھ بن گیا دے رہے ساکو آج نمار ساریاں بھیڑی کو عید کرن رہے عباد رہویں عباد رہویں عباد رہویں عباس دے بڑھے جے مارن سچے سچے مولما دے سچے مختار دے میں تائی زنے دو محرم ہاں علی اکبر دے بابا کربلا ہے سچے سچے مختار دے میں تائی زنے عید وگا میں نہیں سنا اور تو رضا اکبر دا بابا کی تھبی اوسدہ مولم دیوار دے مت مار گیا دے مختار میں کو گال اللہ پر جاونی ہوئی اکبر دا بابا دا مارا گیا آباد رہویں آباد رہویں آباد رہویں آباد رہویں جنہ ڈوبین واسطے میں ساری مجلس پڑھی ہے جیڑا زندگی چی نہیں رونا مسائے میری پنی ہوئی خرائے تھے امتیاں کو کفانی جی نبول سی سیدہ کو معاشر دائی نبول سی مولے ماں کھے مارا گئے مختار آگئے اوندے نال جو غازی آئی مختار آگئے مارا گئے مختار آگئے اوندے نال علی اکبر آئی مولے ماں کھے اوہی مارا گئے اندھنے آلون محمد ہیں مولمہ دے سارے مارے گئے ہیں پہلا بہن سارے مارے گئے ہیں سائی کٹ کی دیوے سارے کوس گئے ہیں اور جملہ گل میری سیدہ نال ہے میں نہ جان دا مدرے سے کتنے سید میں ہائی بھی زندان ستر پوڑی زمین اتلے جھکا اتھا سنا نہ لئی کوئی نہ اتھا دیکھنا لئی کوئی نہ مختار مٹی چھوڑیے مولم دے کند نال موہن رل مولم دے کند مورا کیا دے سارے جو مارے گئے نو دے نال جو بینی آئے نو وطن دے وار گئی ہے آباد رہویں آباد رہویں آباد رہویں آباد رہویں مختار دے سارے جو مارے گئے شبیر نال جو دیاں ہیں وطن دے وال گئی ہیں مولم دیوار دے متھا مار گیا دے نروہ علی دیاں دیاں زیور پا گئے
آباد رہویں آباد رہویں آباد رہویں آدن روح علی دیا دیا زیور پاک شام ٹر گئی شالا تو وسدا رہویں آباد رہویں مولے مادا جتاں کوفہ جو گزر گئی ہے نا تیرے بچڑے جی ہیں اتاں کوفہ جو گزر گئی ہے نا میں راضی ہوں مگر جملہ ایڈا اوکھا ہے این تو پہلے میرے صاحب مک ونجن جنہ وسدا رٹھا ہے جنہ وسدا رٹھا ہے مختار آدھے من ویسا انہ کو زیور ملے ہو سے رسیاں پائیاں ہو سنے مختار آدھے غازی دیا بیڑی ہے علی دیا دیا ان جلے کوفے آیاں ہو سن بزار بند کرائے گئے ہو مولم دیمار دے مطا مار گیا دے نروہ چٹا دیا آباد رہویں یار آباد رہویں آباد رہویں آدھے چٹا دیا ہی بدماشاں دا راشا علی دیا ترے دیا ناو بڑھ جائیں نالین آر موڑ دیا دیا ہی مسلمانو چادر جو میں علی دی دیا آباد رہویں آباد رہویں آباد رہویں ہر موڑ دے آدھی آئی موڑ دے چادر جوں موڑ دے ولاغ رہے آدھی آئی میں سچی ماں دی دی میں غازی دی بھیڑا وہاں ہے